الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ ملک الانام ذوالجلال والاکرام دی رحمت کتاب دا 26واں پارہ، سورۃ کا نام سورہ حجرات، سپارے دا رکوع 13واں، سورت دا رکوع پہلا۔ اس مقامی عظیم الشان کو میرے اور تمہاری خالق و مالک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمائے۔ احباب و حاضرین، گزشتہ خطبات تو حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے فضائل و مناقب، شان و عظمت دا تذکرہ اسی احباب سماعت فرما رہے ہو۔ اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس ہی عنوان دی ایک کڑی، ایک سلسلہ جدے تے میں گفتگو کرنی چاہتا، آمینہ دے لال ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دے اصحاب، نبی دے جانثار، فداکار، وفادار، تمام اللہ نے بلند مرتبہ اور مقام عطا فرمایا۔ انہاں گلستان نبوت یا پھلاں دے وچوں ایک پھل دا میں تذکرہ کرنا چاہتا، توجہ تے آن دے نال اج دی اے گزارشات دل لگا کے دھیان دے نال سماعت فرماؤ۔
ایک بہت بڑا المیہ ہے کہ ساڈے اہل سنت اہل حدیث حضرات دے اندر کسی نہ کسی طریقے دے نال صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے باتاں کرنیاں شروع ہو چکی ہیں اور سادہ لو عوام نو گمراہ کرن دی کوشش کیتی جا رہی ہے۔ جس شخصیت کا میں تذکرہ کرنا چاہتا انہوں دے بارے بالخصوص رافضی تے کرتے ہی کرتے ہیں، لیکن افسوس اور دکھ دی بات یہ ہے کہ ساڈے اہل حدیث اہل سنت بائی بھی انہوں دے بارے گلاں کر جاندے ہیں۔ کون نبی دے یار جنہ دا میں تذکرہ کرنا چاہتا، جرنیل اسلام اور عظیم سیاستدان کاتب وحی سیدنا جناب امیر معاویہ سب کہو رضی اللہ تعالی عنہ، انہوں دے بارے لوگ طرح طرح کے پروپیگنڈا دے اندر شکار ہو چکے ہیں، طرح طرح دیا باتاں کیتیاں جاندیاں۔ اصل مسئلہ وہی ہے جو میں پچھلے جمعے عرض کیتا ہے کہ سانو صحابہ دی پہچان نہیں۔ جے اسی جانتے ہوئیے کہ امیر معاویہ کون نے تے پھر انہاں دے بارے گل نہ کریے۔ اور میں سمجھنا اے موضوع علماء گھٹ ہی بیان کرتے ہیں، جس وجہ تو عوام دے اندر طرح طرح دیا باتاں پھیلایا جا رہی ہیں۔ تو میں انشاءاللہ پوری ذمہ داری دے نال تہاڈا ایک منٹ ایک سیکنڈ ضائع کرن دے بغیر اپنے موضوع تے گفتگو کرن دا ارادہ رکھنا، لیکن اگر تہاڈی توجہ ہوئی تے انشاءاللہ پھر ہی میں کچھ سنا سکاں گا۔ حضرات، کون نے جناب امیر معاویہ، پھر آکھو تھوڑا جہا ہولی آکھو، رضی اللہ تعالی عنہ۔ آمینہ دے لال علیہ السلام نو جدو نبوت ملی، نبوت ملن تو 5 سال پہلے پیدا ہوئے۔ انہاں دا نام اصل نام ہے سخر سواد دے نال، باپ دا نام ہے ابو سفیان۔ اے باتاں تمہیدی باتاں پوری توجہ دے نال سماعت فرماؤ، اتھوں ہی پتہ چلنا شخصیت دا۔ اور آمینہ دے لال علیہ السلام دے نال ایک نہیں، 2 نہیں، 3 نہیں، 4 5 رشتے داریاں ملدیاں نے انہاں دیا۔ مثال دے طور تے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دے باپ ابو سفیان بن حرب بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف، اور ابو سفیان دی بیوی یعنی امیر معاویہ دی والدہ محترمہ، انہاں دا نام ہے ہندہ بنت عتبہ بنت ربی بن عبد شمس بن عبد مناف۔ اور آمینہ دے لال علیہ السلام دے نال سلسلہ نسب عبد مناف تے جا کے جڑ جاتا ہے۔ تو پتہ کی لگا
کہ عبد مناف آقا علیہ السلام دے بھی دادا نے تے امیر معاویہ دے بھی دادا نے، ایک رشتہ داری۔ دوسری تے توجہ کریا، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ایک بیوی دا نام ہے میمونہ بنت حارث، اور میمونہ دی ایک بہن ہے او دا نام ہے قریبۃ الصغریٰ۔ ایک قریبۃ الصغریٰ جڑی ہے نا بیوی دی بہن کی لگدی ہے؟ بولو، اور بیوی دی بہن نوں کی آندے نے؟ سالی۔ قریبۃ الصغریٰ آقا علیہ السلام دی سالی، اے کون نے؟ حضرت امیر معاویہ دی بیوی ہے۔ تے اتوں کی پتہ لگا کہ امیر معاویہ پیغمبر علیہ السلام دے سانڈو نے، آپ دے ہم زلف نے۔ تیسری رشتہ داری، امیر معاویہ دی ایک سکی بہن ہے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا۔ ام حبیبہ بنت ابو سفیان، ایک کون ہے ام حبیبہ؟ آمینہ دے لال علیہ السلام دی بیوی اور مومنہ دی ماں تے امیر معاویہ دی سکی بہن۔ پتہ لگا امیر معاویہ دی بہن مومنہ دی ماں ہے تے ماں دے بھراواں نوں کی آندے نے؟ بولو بولو یار، یہ آندے نے، پتہ نہیں تانوں بھول گیا کہ تسی مینوں بھی بھلاؤ گے۔ ماں دے بھرا نوں کی آندے نے؟ ماموں۔ امیر معاویہ گویا کہ پورے مسلمانوں دے ماموں لگدے نے۔ جے ام حبیبہ ماں ہے ساڈی تے ماں دے بھرا نوں ماما آندے نے، تے اج مامے دی شان سن لو پھر، ساڈے ماموں لگدے نے۔ تین رشتہ داری، اور چوتھی جڑی عام مشہور ہے کہ نبی پاک علیہ السلام دے صحابی نے، اے نہیں امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اے منہاج السنہ دی اندر حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ انہاں دا قول موجود ہے۔ کسے بندے نے سوال کر لیا، جناب اے دسو کہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ افضل نے یا کہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ افضل نے؟ تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے بڑا پیارا جواب دیتا، فرماندے نے اوے عمر بن عبدالعزیز دا مقابلہ کرواندے ہو امیر معاویہ دے نال، ہزارہ عمر بن عبدالعزیز امیر معاویہ دی عظمت تو قربان نے۔ انہاں دی شان اتنی تھوڑی ہے کہ انہاں نے نماز بھی پڑھی ہے تے آمینہ دے لال دی ابتدا اندر پڑھی ہے، آقا دے پیچھے نمازاں پڑھتے رہنے۔ اور اے امیر معاویہ نبی پاک علیہ السلام دے کاتب وحی نے، کل 13 بندے سن جڑے وحی لکھیا کرتے سن، انہاں دے وچوں چھٹا نمبر امیر معاویہ دا، اور بڑا سیاستدان اور بڑے علم و تدبر دے مالک آمینہ دے لال علیہ السلام نے جدوں آپ دنیا کے اندر موجود سن، اسلامی رقبہ 9 لاکھ مربع میل ہے۔ اے بات توجہ نہ سن والی ہے۔ آمینہ دے لال علیہ السلام دی دور اندر 9 لاکھ مربع میل تک اسلام پھیلے ہے۔ آقا دے بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہاں دا اوٹو رقبہ 11 لاکھ مربع میل۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، انہاں دا دور خلافت 22.5 لاکھ مربع میل۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، انہاں دا دور خلافت 44 لاکھ مربع میل۔ اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا دور 22 لاکھ مربع میل ہے، کیونکہ حضرت امیر معاویہ دوسری سائڈ دے سن تے حضرت علی ایک سائڈ دے سن، ادھا ادھر تے ادھا ادھر، 22 لاکھ مربع میل۔
پھر حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی وجہ تو مسلمانہ دیاں دو جماعتاں علی اور معاویہ رضی اللہ تعالی عنہما دے درمیان سلو ہو جاتی ہے تے امیر معاویہ نے کل 19 سال حکومت کیتی ہے. کنے سال؟ 19 سال. تے رقبہ کنا دور خلافت کنا امیر معاویہ دے دور اندر 64,65,000 مربع میل تک اسلام دا پرچم لہرا چکے. پوری ساڈا پاکستان ہے، پاکستان دا کل رقبہ تقریباً کو 3 لاکھ مربع میل دے قریب ہے. اسی طرح پوری دنیا 1 کروڑ تے 20 لاکھ مربع میل تک ہے. تے امیر معاویہ دا دور 64 لاکھ مربع میل ہے. پتہ لگا کہ ادھی تو زیادہ دنیا تے حکومت کیتی ہے تے حضرت امیر معاویہ نے کیتی ہے. سب کہو رضی اللہ تعالی عنہ. انہاں دا میں مقام و مرتبہ اور شان و عظمت بیان کرنا چاہنا. کہ کون امیر معاویہ؟ امیر معاویہ خود بھی نبی دے صحابی، انہاں دی بہن بھی نبی دی صحابیہ، باپ بھی نبی دا صحابی، ماں بھی نبی دی صحابیہ. ایک خاندانی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانثاراں دا خاندان ہے. اور 28 سال دی عمر اندر امیر معاویہ نے اسلام قبول کیتا ہے. فتح مکہ دے موقع تے ساڈا عقیدہ اہل حدیث دا اے عقیدہ تے نظریہ اور ذہن ہے کہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے تمام صحابہ کرام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو لے کے آقا دے آخری صحابی ابو طفیل عامر بن واصلہ رضی اللہ تعالی عنہ تک تمام صحابہ پاک نے اللہ نے تمام نو جنت کا مہمان بنا دیتا ہے. اسی کسے ایک دا نام لے کے تے دوسرے نو گالا نہیں کٹ دے. ایک دی محبت دی آڑ اندر آ کے نبی دے چنیدہ تے بہترین صحابہ کرام دی اسی نعوذ باللہ نبی نہیں کرتے. لیکن میں جس شخصیت کا اج تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا، توجہ دھیان دے نال سماعت فرما لیا جے. اللہ دا قرآن انہاں ہستیاں دے بارے اعلان کر کے کہہ رہا ہے. دھیان کرو ذرا 26واں پارہ، سورت کا نام سورہ حجرات ہے. آوازوں دیے اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد. پھر آخو تھوڑا تھوڑا نا میرا ساہ گھٹانا، میری طبیعت پچھلے جمعے دی خراب ہے تے اس واسطے تواڈے کو تھوڑا تھوڑا ساہ میرا گھٹانا جے تسا. تو اللہ فرماتے ہیں اے میرے محبوب اعلان کر دیو. اللہ فرماتے ہیں ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم. او قرآن سنیا کرو، قرآن دی بات سنیا کرو. لوگ تے کسے کہانیاں سنا کے ٹر جاتے نے. مولوی تے رب دی حلال کیتی چیز نو حرام کہہ دیتا، حرام کردہ چیز نو حلال کہہ دیتا. بابیاں دے بزرگاں دے کسے کہانیاں سنا کے ٹر جاتے نے. لیکن ایس فقیر نو ایویں دے کسے کہانیاں نہیں ہوں گے. میں قرآن سناواں گا تے نبی دا فرمان سناواں گا. دھیان کرو ذرا. اللہ فرماتے ہیں ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون. اللہ فرماتے نے صحابہ کرام دے دلاں چے میں ایمان نو مزین کر دیتا، انہاں دے دلاں چے ایمان پا دیتا. صحابہ سارے ایمان والے نے، صحابہ سارے ایمان والے نے. انہاں ایمانداراں دے وچوں ایک ایماندار دا میں تذکرہ کرنا چاہنا. کون نے؟ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. غزوہ حنین جدوں ہویا نا آقا علیہ الصلوۃ والسلام دے نال دیگر صحابہ بھی
دیگر صحابہ بھی نے تے حضرت امیر معاویہ بھی نے تے جنہاں نے غزوہ حنین دے اندر نبی دا ساتھ دے کے تے جہاد کیتا انہاں دے بارے قرآن کی کہہ رہا اللہ فرماتے نے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین جنہاں نے غزوہ حنین اندر نبی دا ساتھ دیتا انہاں تے میں سکینت نازل کر دیتی ہے انہاں تے میں اطمینان نازل کر دیتا انہاں دے دلاں نوں میں مضبوط کر دیتا امیر معاویہ تے اللہ سکینت نازل کر رہے ہیں ایک دوسرا مقام سنو ذرا اللہ فرماتے نے اے غزوہ حنین دے بعد جگہ دے پیر اسلام مدینے آ جاندے نے تے پتہ لگا کہ جڑے تبوک دے عیسائی نے او مسلماناں تے حملہ کرن دا ارادہ رکھدے نے تے میرے آقا نے عام اعلان کر دیتا او میرے صحابہ تبوک دے میدان وچ جانا ہے تے کفار دے نال جا کے جہاد کرنا ہے تے سارے صحابہ نکل آؤ حضرت امیر معاویہ بھی نکلے نے سخت گرمی دا موسم ہے نکلے نے باہر جدو باہر نکلے نا گرمی دا موسم ہے تے کفار کہن لگے منافق کہن لگے اتنی گرمی وچ جان گے تے اپنے آپ نو موت دے منہ وچ دین گے تے اللہ نے فوراً جواب دیتا اللہ فرما دے نے کل نار جہنم اشد حرا اوے اس گرمی دی گل کر دیو اے گرمی تے برداشت کر لو گے جہنم دی گرمی تے دے تو بھی سخت ہے صحابہ نکلے امیر معاویہ بھی نال نکلے تبوک دے میدان اندر پہنچے نے جنہاں نے تبوک دے میدان اندر جا کے نبی پاک دے نال حصہ لیا آقا دے نال نکلے نے انہاں دے بارے قرآن کی کہہ رہا لقد تاب اللہ علی النبی والمہاجرین اللہ فرماتے نے محبوبہ اے جنہاں نے تیرے نال تبوک دے میدان اندر حصہ لیا میں رب نے سارے معاف کر دیتا ہے سارے معاف کر دیتا ہے انہاں دے وچ امیر معاویہ بھی موجود نے رضی اللہ تعالی عنہ تیسری بات تے توجہ کریا جے اللہ فرماتے نے جنہاں نے فتح مکہ تو پہلے اسلام دا ساتھ دیتا ہے تے نبی دا ساتھ دیتا ہے اپنا مال خرچ کیتا ہے انہاں دا مقام تے زیادہ ہے پر جنہاں نے فتح مکہ دے بعد بھی اسلام لے آیا انہاں دے بارے قرآن کہہ رہا الذین انفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى اللہ فرماتے ہیں شان دے لحاظ نال مقام دے لحاظ نال تے جنہاں نے فتح مکہ تو پہلے اسلام لے آندا ہے انہاں دا مقام و مرتبہ زیادہ ہے پر جڑے بعد وچ اسلام لے آئے نے نا اللہ فرماتے نے میں انہاں دے نال بھی اپنی جنت دا وعدہ کر لیا فتح مکہ دے موقع تے امیر معاویہ مسلمان ہو جاتے نے اور جو ہی مسلمان ہوئے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے نے جس دن امیر معاویہ مسلمان ہوئے اسی دن پیغمبر اسلام نے انہوں کاتب وحی مقرر کر دیتا ہے اے معاویہ وحی آئے گی تے تو لکھنی ہے اعتماد ہے نا نبی نو آقا فرماتے نے معاویہ تو وہی لکھیا کر حضرت امیر معاویہ شروع دن تو کاتب وحی نے کانا کاتب الوحی امیر معاویہ کاتب وحی نے وحی نازل ہوندی تے امیر معاویہ لکھ دے ایک دن دا وقت ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام حضرت ام حبیبہ اپنی بیوی دے کر موجود نے اپنی بیوی ام حبیبہ دے حجرے تے موجود نے تے باہروں دروازے کو دستک ہوئی آقا فرماتے نے کون آیا جی معاویہ کون آیا تسی بھی کہہ لو کون آیا معاویہ آیا اللہ دے رسول معاویہ آیا
آقا فرماتے نے معاویہ اندر آ جاؤ۔ حضرت امیر معاویہ نے میرے وال دھیان کرے آجے۔ حضرت امیر معاویہ آئے تے امیر معاویہ نے قلم اپنے کان تے رکھی ہے۔ تمہیں پتہ ہے جڑے لکھائی کا جنہوں کا کم ہے نا وہ قلم اکثر کان تے رکھ لیندے نے تاکہ لیٹ نہ ہو جائے۔ امیر معاویہ نے قلم رکھی ہے۔ آقا نو آدھے نے سونیا اے قلم میں بنائیے تاکہ یہ نال قرآن دی وحی لکھاں گا۔ تے جگہ دے پیر فرما دے نے اے امیر معاویہ جے تو قلم بنائیے تے سن لے مینوں اللہ ذوالجلال دی قسم ہے میں جیڑی گل بھی تیرے کولوں لکھواواں گا حق ہی لکھواواں گا۔ جیڑی بات بھی تو لکھے گا نا وہ حق ہی لکھے گا۔ کیوں؟ نبی دی زبان سچی ہے، نبی دی زبان سچی ہے۔ آمینہ دلا دی زبان در شک شبہ نہیں ہو سکتا۔ وہ جیتے لباں دے اتے رب بولتا سی جی میں رب بلاوے بولتا سی سونا رحمت موتی رولتا سی او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا۔ امیر معاویہ نبی پاک علیہ السلام تے بھئی جڑی نازل ہوندی امیر معاویہ اس بھئی نو لکھیا کر دے۔ اور کون نے امیر معاویہ جنہ دے واسطے ہاتھ چک چک کے تے دعا آمینہ دے لال نے کیتی ہے۔ نبی دعا کر رہے ہیں امیر معاویہ واسطے۔ اوے بدبختو امیر معاویہ دے بارے بکواس کرنے والے ہو، اب دیکھو دعا دے رہے ہیں تے آمینہ دا لال دے رہے ہیں امیر معاویہ نو دے رہے ہیں۔ ترمذی دی روایت ہے میرے آقا علیہ السلام دعا کر دے نے اے اللہ اللہم جعلو ہادیا مہدیا وہد بی، اللہ میرے امیر معاویہ نو ہدایت دے دے ہدایت والا بنا دے تے اللہ امیر معاویہ دی وجہ تو لوگاں نو ہدایت عطا کر دے۔ نبی دعا کر رہے تھے۔ ایک دوسری دعا میرے آقا نے کیتی ہے ابن حبان دی روایت ہے آقا فرماتے ہیں اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب ومکن لہ فی البلاد۔ آقا فرماتے ہیں اے اللہ میرے امیر معاویہ نو قرآن دا علم دے دے حساب کتاب دا علم دے دے اللہ نو عذاب تو بچا تے میرے امیر معاویہ نو بہتے سارے شہراں دی حکومت عطا کر دے۔ نبی دعا کر رہے ہیں امیر معاویہ واسطے دعا کر رہے ہیں تے یارو جی دے واسطے نبی دعا کر دے وے جنہ دے بارے آمینہ دے لال خود دعا کر دے انہاں دے بارے قرآن کی کہہ رہے ہیں وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ۔ اللہ فرماتے نے محبوبہ اپنے یاراں واسطے دعا کریا کرو جدوں تسی دعا کر دے ہو تے میں انہاں دے دل نو تسلی عطا کر دینا وا۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اگلی گل سنیا جے ایک دن دا وقت ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک سفر تے جا رہے نے آقا سواری تے بیٹھے نے تے آقا دے پیچھے امیر معاویہ بیٹھے نے۔ ایک سواری تے آقا اگے بیٹھے نے امیر معاویہ پیچھے بیٹھے نے تے میرے آقا علیہ السلام ابھی دیو موٹر سائیکل تے بندہ بہ جا دو بندے تے پیٹ سینہ اگلے بندے دے نال لگدا ہوندا ہے۔ آقا فرماتے نے امیر معاویہ تیرے جسم دا کیڑا حصہ میرے نال پیا لگدا ہے؟ سونیا میرا پیٹ تے میرا سینہ۔ آقا فرماتے نے امیر معاویہ اللہ تیرے پیٹ نو علم دے نال بھر دے وے تیرا سینہ رب علم دے نال پر دے وے۔ امیر معاویہ قوم نے تیار کریا جے اور المعبود ابی داؤد سنن ابو داؤد دی شرح او دی اندر ایک واقعہ موجود ہے توجہ کریا جے
جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دے کول غسان شہر دے کچھ لوگ آئے، انہاں دا شہزادہ بھی آقا دے نال ہے تے پیغمبر علیہ السلام دے نال آ کے گلاں باتاں کردے نے تے جدوں جان لگے تے شہزادہ کہن لگا آندا اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں تو بڑا پسند آیا تے میں تینوں تحفے دینا چاہنا وا، میں تینوں کوئی تحائف دینا چاہنا وا، پر تحفے اسی نال لے کے نہیں آئے۔ مدینے تو 6 میل دور جرف نامی ایک مقام ہے، اوتھے ساڈے تحفے موجود نے، اپنا کوئی کمی بھیجو، اپنا کوئی نوکر تے ملازم بھیجو جڑا جا کے تے تحفے لے کے آئے۔ تے یارو نبی دے 2 خادم سن، 2 نبی دی خدمت کرنے والے صحابہ سن، حضرت انس تے حضرت زید رضی اللہ عنہما۔ میرے آقا نے نا نظر دوڑائی مجمع اندر، انس بھی کوئی نہیں تے زید بھی کوئی نہیں، امیر معاویہ بیٹھے نے۔ آقا فرما دے نے معاویہ تو چلا جا، جا کے تحفے لے کے آ جا۔ امیر معاویہ نکل دے نے، ایک غسان دا جڑا شہزادہ ہے اپنے اونٹ تے سوار ہے تے گرمی، عرب دی گرمی مشہور و معروف ہے، اوتھے تے گرمی بہت زیادہ پیندی ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نال نال ٹردے جا رہے نے، اے شہزادہ اپنے اونٹ تے بیٹھا ہے، اپنی سواری تے بیٹھا ہے، امیر معاویہ دے پیر سڑ دے نے، آندے نے او شہزادیا مینوں اپنے نال سواری تے بٹھا لے۔ تے اگوں آندا ہے او تو محمد دا کمی ہے تے اسی کمیاں نو اپنے نال نہیں بٹھاندے، اسی خادماں تے نوکراں نو اپنے نال نہیں بٹھاندے۔ امیر معاویہ چل دے گئے، فرمان لگے شہزادیا جے مینوں نال نہیں بٹھانا تے چلو جُتی اپنی مینوں دے دے تاکہ میں بھی سفر آسانی نال کر لواں۔ آندا تو محمد دا کمی ہے تے اسی کمیاں نو جُتی بھی نہیں دے سکدے۔ امیر معاویہ نے 6 میل دا سفر کیتا، گرمی دی اندر کیتا، تپ دی ریت تے 6 میل دا سفر کیتا تے نال ٹر جاندے نے تحفے طائف لے کے 6 میل واپس سفر کر کے آقا علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہو جاندے نے۔ تے آقا علیہ السلام مسجد نبوی اندر میرے آقا عصر دی نماز پڑھا کے تے پیچھے منہ کر کے بیٹھے نے، امیر معاویہ سامنے کھڑا تے امیر معاویہ دے جسم تے کٹا پیا، کپڑیاں تے کٹا پیا تے پیر بھی چل چل کے تے پھٹ چکے نے، گرمی دی شدت دی وجہ تو امیر معاویہ دا برا حال ہے۔ آقا فرما دے نے مالا کا یا معاویہ، اے معاویہ دس تینوں کی ہویا؟ سونیا میں او دے کولوں سواری تے بہن دا مطالبہ کیتا، اونے مینوں سواری تے نہیں بٹھایا، میں او دے کولوں جُتی منگی، اونے مینوں جُتی بھی نہیں دتی۔ آقا فرما دے نے معاویہ جے اونے اے سلوک کیتا تے تو نہ جاندا، نہیں سی جانا تے جواب سنیا جے، آندے نے سونیا میں کیویں نہ جاندا، مینوں حکم دین والے کون نے، تہاڈا حکم میں کیویں موڑ سکدا وا؟ سونیا اے تے 6 میل دا سفر ہے کہ اے تے تو زیادہ سفر بھی ہوئے، معاویہ مرتے جائے گا پر تہاڈی بات دا انکار نہیں کرے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام اس موقع تے میرے آقا فرما دے نے احلم من امتی معاویہ، گل یاد کریا جے، احلم من امتی معاویہ۔ آقا فرما دے نے میری امت دا سب تو حوصلے والا بندہ، سب تو بردبار بندہ، علم والا بندہ کوئی ہے وے تے امیر معاویہ رضی اللہ تعالی۔ اے واقعہ ہویا اے دے تو 35 سال بعد، کنے سال بعد؟ 35 سال بعد حضرت امیر معاویہ حکمران بنے تے غسان دا شہر فتح کیتا، اس جگہ تو 600 قیدی بنے، انہاں نو لے کے آندا تے او بھی شہزادہ قیدی بن کے نال آیا، او شہزادہ بھی نال۔ امیر معاویہ نے انہاں قیدیاں نو ٹھہرا دیتا ہے،
تے نظر پیندی ہے اس شہزادے تے، آندے نے او میرے قافلے والے او میرے ساتھیو، سارے قیدیاں دے وچوں آ جڑا بندہ کھڑا ہے ایدیاں رسیاں کھول دیو، اینو شاہی مہمان خانے چ لے کے آؤ۔ امیر معاویہ دے کول اینو پیش کیتا گیا تے اے جدوں پیش ہوندا تے امیر معاویہ نو آندا آندا کہ میں تے اے آندا کہ مینوں میرے باپ نے ذلیل کر دیتا، مینوں میرے باپ نے رسوا کر دیتا۔ امیر معاویہ فرماتے نے کس گل تو کیوں ذلیل کیتا؟ جی میں انہاں نو آکھیا سی مسلماناں دے نال جنگ نہ کریا جے، آپ تے مر گیا تے مینوں بھی ذلیل کر گیا۔ امیر معاویہ فرماتے نے او تو آ تے گیا تے اسی تیرے تے ظلم نہیں کران گے، تیرے تے زیادتی نہیں کران گے۔ حضرت امیر معاویہ نے حکم دے دیتا اینو شاہی مہمان خانے تے ٹھہرا دیتا جائے۔ جدوں ٹھہرا دیتا گیا تے جڑا سپاہی اے دے کول موجود ہے اے شہزادہ انہوں پوچھدا آندا اس بندے نو میں ویکھیا ہویا یاد نہیں آ رہا، اے بندہ میرا ویکھیا لگدا ہے، اے کون ہے؟ انہیں دسیا جی اے تے امیر معاویہ نے رضی اللہ تعالی آندا معاویہ نو تے میں نہیں جاندا پر ویکھیا بندہ لگدا ہے۔ کچھ دن گزرے تے حضرت امیر معاویہ نے 10,000 درہم دیتا تے فرما دے نے اس شہزادے نو دے دیو، سواری بھی دے دیتی ہے، 10,000 درہم بھی دے دیتا تے فرما دے نے تو میرے بندو آزاد اپنے کر چلا جا۔ اے جدوں ٹرن لگدا تے آندا میں تینوں ویکھیا تو میرا ویکھیا لگنا پر مینوں یاد نہیں آ رہا تو کون ہے؟ امیر معاویہ فرما دے نے اوے شہزادیا تینوں تے یاد نہیں پر مینوں یاد ہے، میں اوہی محمد دا کمیا جنوں تو جُتی بھی نہیں سی دتی، میں اوہی محمد دا کمیا جنوں تو سواری تے نہیں سی بٹھایا، جنوں تو جُتی نہیں سی دتی۔ آندا اینا میرا خیال تسی کیتا اوے امیر معاویہ میں تینوں جُتی نہ دتی، تینوں سواری نہ دتی تے تو مینوں 10,000 درہم بھی دے دیتے نے، سواری بھی دے دیتی ہے، آزاد بھی کر دیتا ہے، اینا جناب مشفق تے مہربان تو ثابت ہویا اور مینوں بھی پڑھا دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ نے مقام دیتا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ کون معاویہ او یارو کون معاویہ؟ کاتب وحی معاویہ۔ کون معاویہ؟ علم و بردباری دا پہاڑ معاویہ۔ کون معاویہ؟ سیاستدان معاویہ۔ کون معاویہ؟ برادر نسبتی میرے آقا دا معاویہ، یعنی میرے آقا دا سالہ معاویہ۔ کون معاویہ؟ مومنہ دے ماموں معاویہ۔ اس معاویہ دے بارے میں کہنا چاہنا وہ کاتب قرآن ہے معاویہ۔ امیر معاویہ کاتب قرآن ہے معاویہ عظیم انسان ہے۔ اور کہہ لو امیر عظیم انسان ہے معاویہ۔ اور جس کے نام پہ یہودیت کپ کپا گئی، جس کے نام پہ سماحیت پہ موت چھا گئی، یہی تو وہ جوان ہے، یہی تو وہ جوان ہے معاویہ عظیم انسان ہے معاویہ۔ اور
سر پھرے یہودیوں کے جس نے ڈھیر کر دیے، کل جو زبر تھے آج زیر کر دیے، ایسا ایک طوفان ہے معاویہ، معاویہ عظیم انسان ہے معاویہ، معاویہ ایک قوم نے امیر معاویہ جنہ دے بارے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بخاری دی روایت ہے، ذرا دھیان کرے آجے، ایک دن دا وقت ہے تے میرے آقا علیہ السلام حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا دے کر ستے ہوئے نے۔ اے ام حرام کون ہے؟ آقا دی رضائی ماں بھی باز نے کیا تے باز نے کیا آقا دی رضائی خالہ لگ دیئے۔ میرے آقا علیہ السلام حضرت ام حرام دے کر دوپہر دا کھانا کھاتا ہے تے میرے آقا اٹھے سو جاتے ہیں تے بخاری دے الفاظ نے پہلے قرآن سنیا جنا اور حدیث بھی سن لو۔ نام النبی صلی اللہ علیہ وسلم یوما قریبا منی ثم استيقظ يتبسم فقلت ما أضحكك قال أناس من أمتي عرضوا علي يركبون هذا البحر الأخضر كالمولوك على الأسرة قالت فدعوا الله أن يجعلني منهم فتالها میرے آقا علیہ السلام امیر موا حضرت ام حرام دے کر ستے نے، توجہ توجہ، امیر معاویہ میرے آقا علیہ السلام ام حرام دے کر ستے نے، دوپہر دا ٹائم ہے تے میرے آقا ہسدے ہسدے اٹھے، نبی مسکراندے مسکراندے اٹھے، اب حضرت ام حرام فرما دیا نے آقا اللہ تانوں ہساندا ہی رہے پر اج کیوں ہسدے اٹھے ہو؟ او یارو جے کسے نو مسکراندا ویکھ لو نا، اج تے کئی لوگ کسے دے ہسن تو بھی سڑ جاندے نے، کسے دے مسکران تو بھی سڑ جاندے نے۔ اوے سڑیا نہ کر بلکہ دعا دیا کر۔ جگہ دے پیر فرما دے نے جڑا کوئی اپنے مسلمان بھرا نو ہسدا تے مسکراندا ویکھے اونوں چاہیدا کہ دعا دے وے ازحق اللہ سنکا، اوے تو اج خوش پیا لگنا تے میری دعا ہے اللہ تینوں ہساندا ہی رہے۔ اینو آندے جے ہمدردی، اللہ تینوں ہساندا، او سڑیا نہ کرو، دعا دیا کرو، اللہ تینوں ہساندا ہی رہے۔ حضرت ام حرام فرما دیا نے آقا تسی مسکراندے مسکراندے اٹھے ہو، اللہ تانوں ہساندا ہی رہے پر اج خیر تے ہے وے کیوں مسکراندے اٹھے ہو؟ آقا فرما دے نے ام حرام اناس من امتی عرضوا علیہ، نی ام حرام اللہ نے مینوں اونا میرے امتیاں دے بارے دسیا، او میرے امتی مینوں دکھائے نے جڑے بیری بیڑے تے بیٹھ کے جہاد کرن گے، کفار دا مقابلہ کرن گے۔ آقا فرما دے اللہ نے مینوں دسیا کہ اے جڑے بیری بیڑے تے بیٹھ کے جہاد کرن گے میں ساریاں تے اپنی جنت نو واجب کر دیتا ہے۔ جڑے بیری بیڑے تے بیٹھ کے جہاد کرن گے انہاں تے میں جنت نو واجب کر دیتا ہے۔ حضرت ام حرام فرما دیا نے آقا یا جعلنی منہم، میرے واسطے بھی دعا کر دیو اللہ مینوں بھی انہاں تے شامل کر لے۔ آقا فرما دے نے نی ام حرام تو بھی انہاں دے وچوں ہے۔ بخاری پاک اندر لکھیا ہے، صحیح بخاری دی روایت گل میں اپنے کولوں نہیں کر رہا، اول جیش من امتی یغزون البحر، آقا فرماتے ہیں جڑے پہلے بیری بیڑے تے سب تو پہلے جہاد کرن گے فقد اوجبوا، اللہ نے انہاں تے جنت واجب کر دیتی ہے۔ اول ما رکب المسلمون البحر مع معاویہ، پہلے سب تو پہلے بیری بیڑے تے بیٹھ کے جہاد کیتا تے امیر معاویہ نے کیتا۔ امیر معاویہ نے
بحری بیڑا بنایا. اب پاکستان دی نیوی ہے نا، پاکستان دی بھی سمندری فوج ہے، سب تو پہلے مسلمانوں وچوں بحری بیڑا بنایا امیر معاویہ نے بنایا. امیر معاویہ بحری بیڑا بنا دینے. آقا فرما دینے اے جڑے جہاد کرن گے انج لگ دے ہون گے جویں بادشاہ اپنے تخت تے بیٹھا ہے، اے بھی پانی تے میں تیرتے ہون گے. بحری بیڑا بنا لیا. میرے آقا دنیا تو رخصت کر جاندے نے، صدیق دنیا تو رخصت کر جاندے نے. حضرت عمر دا دور ہے، امیر معاویہ نے بحری بیڑا بنا لیا. اجازت نہیں عمر جی سانو اجازت دیو اسی جا کے تے رومیاں دے نال جنگ کریے، جا کے تے کفاراں دے نال جنگ کریے، بحری بیڑے تے سوار ہو کے جنگ کریے. حضرت عمر نے اجازت نہیں دیتی، حتیٰ کہ حضرت عمر کا دور بھی گزر جاتا ہے. اگے دور ہوتا ہے حضرت عثمان دا رضی اللہ تعالی عنہ. امیر معاویہ پھر آئے جی سانو اجازت دیو اسی پانی سے جا کے جہاد کرنا چاہتے ہیں، جا کے تے لڑنا چاہتے ہیں. حضرت عثمان نے اجازت دے دیتی. فرمایا کہ شرط دے اجازت دیا گا کہ کسی کو مجبور نہیں کرنا، جڑا اپنے دل کی خوشی نال جانا چاہے انہوں اپنے نال لے کے جایا جی ٹھیک ہو گیا. شرط طے ہو جاتی ہے، اجازت مل جاتی ہے، عام اعلان کر دیتا ہے. وہ جڑا بحری بیڑے تے بیٹھ کے جہاد کرنا چاہتا ہے اپنا اپنا نام لکھوا لوے. لکھیا حدیث دیاں کتاباں اندر، لکھیا سیرت دیاں کتاباں اندر 7000 بندے نے اپنا نام پیش کر دیتا. حضرت عثمان آندے نے کہ اسی حیران اپنے آپ کو موت کے منہ کون پلا لے جائے گا. اتنے تے بندے ہی نہیں سنبھالے جاندے، 7000 فوج. پر لوگوں کو پتہ نہیں اے جڑے لوگ اپنا نام لکھوا رہے ہیں اے اس جنگ وچ نہیں لکھوا رہے بلکہ جنت وچ لکھوا رہے ہیں. کیونکہ آقا نے فرمایا سی نا جڑا بحری بیڑے تے جہاد کرے گا اللہ نے انہیں تے جنت نو واجب کر دیتا ہے. 7000 دی فوج امیر معاویہ بحری بیڑے تے بیٹھ کے جہاد کیتا ہے. او یارو جنہ بحری بیڑے تے جہاد کرن والیاں نو نبی نے جنت دی ضمانت دیتی ہے. انہاں دا کمانڈر ان چیف ہے تے امیر معاویہ ہے. تے او جنتی نے تے بھی جنتی ہون وچ شک کوئی نہیں. امیر معاویہ نے جہاد کیتا تے حضرت ام حرام بنت ملحان نے دعا کروائی سی. اے بھی اپنے شوہر حارث دے نال نکلیا نے تے جناب نکلیا نے تے ادھروں جہاد کر کے واپس آ رہے نے. ام حرام ایک اپنے خچر تے بیٹھیاں نے، خچر نو ٹھڈا لگدا ہے، ام حرام زمین تے ڈگ دیا نے تے شہید ہو جاندیاں نے تے رب دی جنت وچ پہنچ جاندیاں نے. او یارو پتہ لگا میرے آقا علیہ السلام آپ بشارتاں دے کے گئے نے. ایک دن آقا فرماتے نے امیر معاویہ ان ولیت امرن، اے امیر معاویہ جے اللہ تینوں حکومت دے دے تے لوگاں دے نال عدل کری، انصاف کری. امیر معاویہ فرماتے نے میں ادوں تو ہی اپنے دل دے سوچ لیا اللہ مینوں حکومت ضرور دے گا کیونکہ نبی دی زبان غلط ہو سکتی. حکومت ملی. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپس سے کوئی تلخ کلامی میں رہی ہے، جھگڑا بھی رہا ہے، جنگاں بھی ہوئی نے، لیکن وجہ کی ہے اختلاف کی وجہ کی ہے سبائی یہودی عبداللہ بن سبا جڑا یہودی بے ایمان ہے انہیں سازشاں کر کے تے دونوں جماعتاں نوں آپس وچ لڑان دی کوشش کیتی ہے. پر میرے آقا دی پیشین گوئی دے مطابق حضرت حسن نے حضرت امیر معاویہ دی حضرت علی دی صلح کروا دیتی ہے. ایک دن نہ صلح ہو جاتی ہے تے جڑا کیسر روم سی نا انہیں مسلمانوں تے حملہ کرن دا ارادہ کر لیا کہ میں حضرت علی دے لشکر تے حملہ کرنا. امیر معاویہ نے فوراً خط لکھیا، فرمایا اوے روم دے کتے سن لے
امیر معاویہ تے علی آپس تے پائی پائی نے، جے تو علی تے کچھ کمیں گا تے اسی رل کے تیرا مقابلہ کران گے۔ وہ دشمنیاں لوگوں نے پھیلائیاں نے، ایتی آپس سے پرا نے، رحماء بینہم، وہ ہلکا یارا تو بریشم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن، آپس سے پائی پائی نے، کفار واسطے سخت نے، مخالفتہ دشمنیاں تے لوگوں نے پھیلائیاں نے جی نعوذ باللہ۔ امیر معاویہ نے حضرت علی کو خلافت کھو لئی، ٹھیک ہے تیری ایک منٹ واسطے مان لینا خلافت کھو لئی، پر علی نو مشکل کشا بھی تے تسی آندے ہو، علی نو حاجت روا بھی تے آندے ہو، تے یارو جڑا مشکل کشا ہوئے او دے کولوں خلافت چھینی جا سکدی؟ گل سیدھی جی، آپس سے پرانے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آخری باتاں نے دھیان کریا جے ایک دن حضرت امیر معاویہ نے خطبہ دیتا ہے، جمعہ پڑھایا تے جمعہ پڑھا دیا فرما دینے او میرے یارو، او میرے ساتھیو، او لوگو، اج دے بعد مال غنیمت جڑا اے میرا حق ہے، میں چاہواں تے اپنے کول رکھاں، چاہواں تے مسلماناں تے تقسیم کر دیواں۔ بندہ کوئی نہیں بولیا، 8 دن گزر جاندے نے، اگلا جمعہ پھر آ جاندا ہے، حضرت امیر معاویہ پھر وہی گل کرتے نے، اے مال غنیمت ساڈا حق ہے، اسی جنوں چاہیے دئیے نہ دئیے۔ تیسرے جمعے بھی ایک گل کیتی ہے، ایک بندہ اٹھدا ہے مجمع جو، ایک بندہ اٹھدا ہے آندا امیر معاویہ اکھاں کھول کے تک لے، کان کھول کے سن لے، مال غنیمت تیرا حق نہیں، اے مسلماناں دا حق ہے، تیرا حق نہیں۔ تے فرمایا اگر جڑا مسلماناں دے حق تے قبضہ کرن دی کوشش کرے گا ساڈی تلوار دا فیصلہ کرے گی۔ حضرت امیر معاویہ خطبہ دے کے اتر آتے نے، فرمایا اس بندے نو پھڑ کے تے میرے کول لے آؤ، اور لوگ پریشان نے، انہیں وقت دے امیر المومنین دے خلاف بولے ہے، تنقید کیتی ہے، انہوں سزا ملے گی، یہ تشدد کیتا جائے گا، پر واہ معاویہ تیری عظمت دے قربان اپنے کول بلایا۔ امیر معاویہ نے اس بندے نو اپنے نال بٹھا لے آئے، لوگ حیران۔ فرمایا اللہ تینوں زندگی دے وے، تو منوں زندگی دے دیتی ہے۔ لوگ آدھے جی کیویں؟ فرمایا کہ جگاں دے پیر نے فرمایا سی جڑا حکمران لڑائی دا فیصلہ کردا ہے یا مسلماناں چے جھگڑے دا فیصلہ کردا ہے، انصاف نہیں کردا تے او دے خلاف کوئی بندہ اس وجہ تو نہیں بولدا کہ بولاں گا تے مینوں پکڑ لیا جائے گا۔ آقا فرما دینے جدے ڈر تے خوف دی وجہ تو او دے سامنے کوئی کلمہ حق نہ کہہ سکے، آقا فرما دینے اے حکمران جہنمی ہے۔ امیر معاویہ فرما دینے او تو میرے تے تنقید کر کے تے اے دس دیتا ہے کہ میں انہاں وچوں نہیں جنہاں نوں نبی نے جہنمی آکھیا۔ حکمرانوں، ارباب انتظامیہ آج کیے کوئی برائی دے خلاف آواز اٹھا لے، کلمہ حق کہنا آج دے دور سے جرم بن چکے ہے۔ جڑا کلمہ حق کہے جیلاں سے بند کر دیو، ہتھ کڑیاں لا دیو، پابندیاں لا دیو، نظر بندیاں لا دیو، زبان بندیاں لا دیو، او خدا دا واسطہ دے کے کہاں گا اپنے آپ نو بچاؤ نہ فتنے فسادات تو، کتے اے حدیث تواڈے تے بھی صادق نہ آ جائے۔ آخری بات تے میرا سلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حکومت کیتی ہے، حکومت کر کے امیر معاویہ 78 سال دی عمر ہے، آخری وقت قریب آ گیا، اپنے گھر والے نو آدھے اے میرے گھر والیو کرتا ایک قمیض ہے، اے قمیض مینوں جگاں دے پیر نے دتی سی کہ میں اینو پہنیا کرا،
پر ادو دی میں سنبھال کے رکھی ہے، اے جدوں میں فوت ہو جاواں میرے کفن سے ایک قمیض بھی شامل کر دیا جے۔ ایک شیشی چھوٹی جی دے دینے، فرما دینے اے دی اندر جگہ دے پیر دے کچھ بال مبارک نے تے کچھ آقا دے ناخن مبارک نے۔ اور 50-55 سال تک امیر معاویہ نے نبی دے بالاں دی حفاظت کیتی ہے، نبی دے ناخنا دی حفاظت کیتی ہے، نبی دے قمیض دی حفاظت کیتی ہے۔ آندے نے او میرے ساتھیو میرے گھر والیو ادو میں فوت ہو جاواں انہاں ناخنا نو باریک کر لیا جے، پیس لیا جے تے تھوڑے جے ناخن میری اکھاں تے رکھ دیا جے تے کچھ ناخن میری زبان تے رکھ دیا جے تے مینوں نبی دی قمیض بھی پہنا دیا جے، مینوں امید ہے اللہ مینوں معاف کر دے گا۔ شاید یہی ادا رب نو پسند آ جائے تے اللہ مینوں معاف کر دے۔ او یارو میں رب دا واسطہ دینا جڑا نبی دی چھوٹیاں چھوٹیاں چیزاں نال نہ پیار کردا ہے او تے ایمان اندر شک کیویں کر سکنا ہے۔ اج تے اللہ ذوالجلال دی قسم نے صحابہ دا شان بیان کرنا جرم بن چکے ہے، صحابہ دی عظمت نو بیان کرنا اج تے ساڈے معاشرے اندر جرم بن چکے ہے۔ جڑا صحابہ دی عظمت بیان کردا ہے اونوں پکڑ لو جیلاں چ پا دیو۔ صحابہ دے بارے بھونکن والیاں نو کھلی چھٹی ملی ہے، صحابہ دی عظمت بیان کرنا جرم بن چکے ہے۔ پر رب کعبہ دی قسم نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا جب تک اہل حدیث دا ایک ایک بچہ بھی زندہ رہے گا انشاءاللہ حالات دا تقاضا کچھ ہوئے جو مرضی ہوئے صحابہ دی عظمت دا اعلان ہوندا رہے گا۔ بولو آکھو انشاءاللہ اسی صحابہ دی عظمت واسطے اپنا تن من دھن کاروبار جائیداد اولاد مربع زمینہ اپنی شان و شوکت نو ختم کرنے واسطے تیار ہاں۔ ساڈے خون دے یا ساڈا کیما بھی بنا دیتا جائے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا اے دے کیمے چوں بھی آواز آئے گی رب دے قرآن دی آئے گی محمد دے فرمان دی آئے گی تے صحابہ دی شان دی آئے گی انشاءاللہ۔ اسی عظمت صحابہ دی بیان کرتے رہاں گے، شان بیان کرتے رہاں گے، اللہ اونا تے بھی راضی ہوئے گا تے بیان کرن والیاں تے بھی راضی ہوئے گا، سنن والیاں تے بھی راضی ہوئے گا۔ اللہ منو تے دعا نبی دے یاراں دا سچا یار بنائے، کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔